کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثناء تو بعد اللہ تعالیٰ دا بڑا احسان ہے جس ذات نے سانو سارے اول وقت دے اندر مسجد اندر آن دی توفیق عطا فرمائی۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا بیٹھنا سننا سنانا قبول فرما کے ساڈی نجات دا ذریعہ بنائے۔ اس بات اندر
کوئی شک نہیں کہ انسان دے پورے وجود دے اندر اختیار صرف اور صرف اللہ سبحانہ و تعالی دا ہے، مگر اے احسان خداوندی ہے کہ اللہ سبحانہ و تعالی نے انسان دے وجود اتے اوندا اپنا اختیار بھی رکھیا ہے۔ ہر بندے دا اندے جسم تے عارضی طور تے اوندا اپنا اختیار بھی ہوندا ہے۔ سمجھ آ رہی سپیکر دی؟ مثال دے طور تے بندہ جدوں چاہے اپنے جسم دے کسے بھی اعضاء نوں حرکت دے سکدا ہے، بندہ چل کے ایک جگہ تو دوسری جگہ تے جا سکدا ہے۔ انسان اپنے پورے وجود تے کنٹرول کر سکدا ہے، لیکن اگر نہیں کر سکدا تے اکھاں دے آنسواں تے نہیں کر سکدا۔ اللہ تعالیٰ نے ایک ایسی بے اختیاری چیز بنائی ہے کہ جدوں انسان دی اکھ روندی ہے، بے ساختہ ان دی اکھ دے وچوں آنسو نکل جاندے نے، اور انہاں آنسواں نو روکنا دنیا دی کسے طاقت واسطے ممکن نہیں۔ اگوں سوچنا تے غور کرنا اس بات دے اوپر ہے کہ جڑے آنسو ساڈیاں اکھاں دے وچوں نکلدے نے، انہاں آنسواں دا مقصد کی ہے؟ کس وجہ تو آنسو ساڈیاں اکھاں دے اندروں نکلدے نے؟ کوئی اپنے کاروبار دی وجہ تو رو رہا ہے، عربی دے اندر یا عالماں دے اندر گھاٹا پی گیا ہے، اس وجہ تو کوئی رو رہا ہے۔ کوئی اپنی اولاد دی نافرمانی دی وجہ تو اکھاں دے اندر آنسو بہا رہا ہے۔ لیکن کتنے ہی مبارک او آنسو نے جڑے آنسو اللہ سبحانہ و تعالی دی یاد اندر نکلن، خشیت الہی دی وجہ تو اور اللہ دی خوشنودی حاصل کرن دی وجہ تو انسان دی اکھ اندروں نکلن۔ وہ اتنے قیمتی اور اتنے طاقتور آنسو نے۔ دنیا اندر بڑیاں بڑیاں چیزاں طاقتور نے، پہاڑ بڑے طاقتور نے، پتھر بڑے مضبوط نے، لیکن پتھراں نالوں پہاڑاں نالوں لوہا زیادہ طاقتور ہے۔ جیڑا پتھر تے وجدا ہے تے ریدا ریدا کر کے رکھ دیندا ہے۔ پھر لوہے نالوں اگ زیادہ طاقتور ہے، جڑی لوہے نو بھی پگلا کے رکھ دیندی۔ اگ نالوں پانی زیادہ طاقتور ہے، جڑا اگ نو بسم کر کے رکھ دیندا ہے۔ پھر پانی نالوں ہوا طاقتور ہے، جیڑی پانیاں دا رخ موڑ دیندی۔ بڑیاں بڑیاں چیزاں طاقتور نے، لیکن سب نالوں زیادہ طاقتور انسان دی اکھ چوں نکلن والا او آنسو ہے، جیڑا اللہ نو یاد کر کے نکلدا ہے، رب دے ڈر دی وجہ تو نکلدا ہے۔ او آنسو اتنا طاقتور ہے، او آنسو اتنا قیمتی ہے۔ اگر او آنسو جناب ابراہیم علیہ السلام دی اکھ چوں نکلے تے آنسو دا ایک قطرہ نمرود دی اگ نو بسم کر کے رکھ دیندا ہے۔ اگر وہ آنسو جناب موسیٰ علیہ السلام دی اکھ چوں نکلے تے دریاواں دے پانی روک دیندا ہے۔ اگر وہ آنسو جناب یونس علیہ السلام دی قوم میدان دے اندر جمع ہو کے رو کے اکھاں دے اندروں آنسو کڈن تے اللہ آیا ہویا عذاب ہی واپس موڑ دیندے نے، اللہ طوفاناں دے رخ موڑ چھڈ دے نے۔ وہ آنسو اتنا قیمتی اور طاقتور ہے۔ اگر وہ آنسو میدان بدر دے اندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اکھ چوں نکلے تے اللہ مسلمانہ دی مدد واسطے 9000 فرشتہ میدان بدر اندر اتار چھڈ دے نے، کافراں نال لڑن واسطے، مسلمانہ دی مدد واسطے۔ اور وہ آنسو اتنا قیمتی، اتنا طاقتور اور مضبوط ہے۔ اگر وہ آنسو جناب یعقوب علیہ السلام دی اکھ چوں نکلے تے اللہ 40 سالاں دے وچھڑے ہوئے ملا چھڑ دے۔ میرے محترم بھائیوں، اگر وہ آنسو بندہ مومن دی اکھ چوں خشیت الہی دی وجہ تو نکلے
تے اللہ جہنم دی اگ نو بجھا کے رکھ دیندا ہے، اور اگر وہ بندہ گناہگار دی اکھ وچوں توبہ دی صورت اندر نکلے تے اللہ 70 سال دے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر چھڈدا ہے۔ 70 سال دے گناہاں نو نیکیاں دے اندر بدل کے رکھ دیندا ہے۔ شرط یہ آ کہ او آنسو نکلے اللہ نو یاد کر کے، تنہائی دے اندر بیٹھ کے، خشیت الہی دی وجہ تو۔ خوش نصیب نے وہ لوگ جڑے روندے نے ججاں دے سامنے نہیں، کسے جنگیردار اور کسے ایم پی اے یا ایم این اے دے سامنے نہیں، بلکہ اپنے خالق دے سامنے، اپنے مالک دے سامنے آنسو بہاندے نے۔ دعا کرو میرا رب ایسے آنسو دے دے، ایسے اللہ توفیق دے دے کہ ساڑیاں اکھاں چ آنسو نکلن تے اپنے مالک دے سامنے اپنے مالک دی یاد اندر نکلن۔ آئیے میرے محترم بھائیو، انہاں آنسواں دی کی قدر ہے، کی قیمت ہے۔ میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے، بڑی محبت دے نال، بڑے پیار دے نال درود پڑھیا کرو، کیونکہ میں سمجھنا ہاں کہ امتی نبی پاک دا نام سن کے انج کھل جاندا ہے جویں گلاب دا پھل کھلدا ہے۔ اوے سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ تو بعد زمانے وچ، اللہ تو بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ اور زار مال دیوں نو لوڑ نہیں، کسے نعمت دی کوئی تھوڑ نہیں، تے زار مال تے شایاں بول ویندا اے، زار مال تے شایاں بول ویندا اے، جو پیندا اے جام محمد دا۔ سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ، او بندہ جندی اکھ دے وچوں آنسو دا قطرہ نکلیا، کلا بیٹھا اے تنہائی دے عالم دے اندر، اپنے خالق نو یاد کردا اے، اپنے مالک نو یاد کردا اے، اپنے رب نو یاد کردا اے۔ یاد کردیاں کردیاں اکھاں برس پیندیاں نے، اکھاں دے اندروں آنسو نکل جاندے نے، انج آنسو برسدے نے جویں ساون دیاں بدلیاں برسیاں نے، آنسو ڈلن لگ پیندے نے۔ پھر اکھاں دے وچوں آنسو نکلن والا اللہ پاک نو کنا پیارا لگدا ہے۔ فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب سونیا، کئی بندے مینوں بڑے پیارے لگدے نے، کئی بندے مینوں بڑے پسند لگدے نے، انہاں دا انداز ہی مینوں بڑا پیارا لگدا ہے۔ اللہ انہاں دا انداز کی ہے؟ فرمایا انہاں دا انداز اے آ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، جدوں تواڈے تے نازل ہون والا قرآن انہاں تے پڑھیا جاندا ہے، تسی انہاں دے سامنے قرآن پڑھدے ہو تے انہاں دیاں اکھاں برسن لگ جاندیاں نے۔ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ
मिनल हक। तुसीं वेंदे हो कि उन्हां दियां अखां डुलन लग पैंदियां ने, साडा जिक्र सुन के सानू याद करके उन्हां दियां अखां दे विचों आंसू बरसन लग जांदे ने, रो पैंदे ने ते रो के कहंदे ने रब्बाना आमन्ना फकतुबना माशाहिदीन। कहंदे ने अल्लाह सोनिया असीं तेरे ते ईमान लैके आने आं, तू हाजत रवाए, तू मुश्किल कुशाए, तू दस्तगीरे अला कुल्ली शैइन कदीरे फ़आलुल लिमा युरीदे। असीं गवाही देने आ कि तेरे तो इलावा अल्लाह कोई इला नहीं, तेरे तो इलावा कोई हाजत रवा नहीं। एक दूसरा मकाम सुनना ना, अल्लाह पाक फरमांदे ने कि मोमन बंदियां दी निशानी है, अल्लाह वाले बंदियां दी अलामत है, इलम वाले बंदियां दी निशानी है। इलम वाले बंदे वयखिरूना लिल अज़कानी यबकून वयज़ीदुहुम खुशूआ। इलम वाले बंदे जदों सानू याद करदे ने वयखिरूना गिर जांदे ने, थल्ले जा पैंदे ने, घुटनियां दे पल थल्ले डिग पैंदे ने। लिल अज़कानी यबकूना उन्हां दियां लत्तां विच जान ही नहीं रहिंदी, उन्हां दे कदमां दे विचों जान निकल जांदी है, उन्हां दियां लत्तां उन्हां दे वजूद दा वज़न ही नहीं चुकदियां, गिर जांदे ने, थल्ले जा पैंदे ने। यबकूना ते रोन लग पैंदे ने, वयज़ीदुहुम खुशूआ गिर जांदे ने, अखां दे विचों आंसू बहान लग पैंदे ने ते रो के की कहंदे ने कुलिदुल्लाह अविदुर रहमान। कदी कहंदे ने अल्लाह सानू माफ कर दे, कदी कहंदे ने रहमान सानू माफ कर दे, कदी कहंदे ने रहीम सानू माफ कर दे, कदी कहंदे ने करीम सानू माफ कर दे, कदी कहंदे ने या जब्बार सानू माफ कर दे, कदी कहंदे ने कहार सानू माफ कर दे, कदी कहंदे ने या सत्तार या जब्बार या गफ्फार या कहार अर रहमानुर रहीम अल मलिकुल कुद्दूस सलामुल मुमिनुल मुहैमिनुल अज़ीज़ुल जब्बारुल मुतकब्बिर अल मुतकब्बिरुल खालिकुल बारिउल मुसव्विरुल गफ्फारुल कहार अल वहाबुर रज़्ज़ाकुल फत्ताहुल अलीम काबिज़ुल बासितुल हाफ़िज़ुल हाफ़िज़ुर राफ़िउल मुइज़्ज़ुस समीउल बसीर अल हकमुल अदलुल लतीफ़ुल खबीर या ज़ुल जलाली वल इकराम। अल्लाह पाक फरमांदे ने इन्हां दा सुभाना मैनू बड़ा प्यारा लगदा है, अखां दे विचों रोना, इन्हां दे अखां दे विचों आंसुआं दा निकल जाना मैनू बड़ा पसंद लगदा है। किन्ना को पसंद लगदा है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आप फरमांदे ने अगर अल्लाह दी ज़मीन ते बंदे रब दे सामने रोना छड़ देन ते अल्लाह इन्हां बंदियां नू उंज ही खत्म कर देवे, उंज ही मुका देवे। इन्हां दी जगह ते अल्लाह होर बंदे पैदा करे जिहड़े अल्लाह दे सामने रोन वाले होन, अल्लाह दे सामने आंसू बहान वाले होन। पता लगा है दुनिया कायम है उन्हां लोगां दी वजह तो जिहड़े अल्लाह दे सामने रोंदे ने, आसमानो ज़मीन रुकिया खड़ा है उन्हां लोगां दी वजह तो जिहड़े अल्लाह दे सामने आंसू बहांदे ने। मिन खशियतिल्लाह मिन खशियतिल्लाह अल्लाह दे डर दी वजह तो रोंदे ने। ओ मेरे मोहतरम भाइयों रोया करो रब दे सामने, अल्लाह पाक दे सामने आंसू बहाया करो, रब दे सामने रोया करो। रब दे सामने रोन वाला बंदा अल्लाह नू किन्ना प्यारा लगदा है। कल क़यामत वाला दिन होएगा, अल्लाह कह कोई साया नहीं होएगा, कोई जनाब इतनी शिद्दत दी गर्मी होएगी, इतनी गर्मी कोई साया नहीं कि लोग अपने ही पसीने दे अंदर गोते खा रहे होंगे। सूरज सवाने दे
تے ہوئے گا زمین تپ کے تانبا بن جائے گی، اتنی گرمی ہے، دل بڑا کرے گا کہ کوئی سایہ مل جائے، دل بڑا کرے گا کہ کوئی پانی دا قطرہ ہی مل جائے۔ میرے محترم بھائیو ایسا عالم ہوئے گا نا، اللہ پاک کہیں گے میرے فرشتے ہو کتے نے وہ بندے جڑے مینوں یاد کر کے روندے رہنے، کتھے نے وہ بندے جڑے میری ڈر دی وجہ تو آنسو بہاندے رہنے، روندے رہنے۔ اللہ جی کی کرنا ہے؟ فرمایا سبات یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ اللہ پاک فرما دینے میرے فرشتے ہو انہاں نو جمع کر لو، انہاں ساریاں نو کٹھا کر لو، جمع کر لو انہاں بندیاں نو، اے سارے دے سارے اج میرے عرش دے تھلے VIP مہمان ہون گے، انہاں واسطے میں عرش دے تھلے نوری مینار بنا چھڈے نے، سارے دے سارے اج میرے VIP مہمان ہون گے، انہاں واسطے میں نوری مینار بنا چھڈے نے۔ 7 طرح دے بندے کل قیامت والے دن اللہ دے عرش دے تھلے کھڑے ہون گے۔ امام عادل پہلا بندہ، ورجل شاب نشأت فی عبادت اللہ دوسرا بندہ، ورجل قلبہ معلق بالمسجد، ورجلان تحابان فی اللہ، ورجل طلبتہ امرأۃ ذات منصب و جمال، اور ورجل تصدق بصدقۃ فاخفاها۔ 6 بندے، اور 7واں بندہ ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ، جڑا کلیاں بیٹھ کے رب نو یاد کر کے اللہ دے ڈر دی وجہ تو، خشیت الہی دی وجہ تو اپنیاں اکھاں دی اندروں آنسو بہاندا ہے، کل قیامت والے دن رب دے عرش دے سائے دے نیچے کھڑا ہوئے گا، جدوں کوئی سایہ نہیں ہونا، کوئی سایہ نہیں، گرمی اتنی شدید ہوئے گی کہ لوگ اپنے ہی پسینے دے اندر گوتے کھا رہے ہوں گے، بڑا دل کرے گا کہ کوئی سایہ مل جائے، پر کوئی سایہ نہیں ہونا اللہ دے سائے تو علاوہ، رب دے عرش دے سائے تو علاوہ۔ میرے محترم بھائیو نا 7 بندیاں دی تفسیر انشاءاللہ پھر موقع ملیا تے بیان کران گے۔ میں عرض کر رہا اللہ پاک دے سامنے رون والا، اوے اللہ کے رون والے پریشان نہیں ہون گے، عرش دے سائے تھلے حشر نو کھلون گے، اوے وضو والا بدن ہو سی نور نال رنگیا، شیطان آکھے لگ کے نا جامی سولی ٹنگیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نا جامی سولی ٹنگیا۔ اللہ پاک دے قرآن دا ایک مقام سنو، فرمایا ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ او اشد قسوہ۔ اللہ پاک فرما دے نے او بندے ہو تواڈے دل بڑے سخت ہو گئے نے، انسانوں تواڈے دل بڑے ہی مضبوط ہو گئے نے، انہیں تا پہاڑ بھی سخت نہیں، انہیں تا پتھر بھی مضبوط نہیں، جنہیں بندیاں دے دل سخت ہو گئے نے۔ اللہ جی وجہ کی ہے؟ فرمایا کئی پہاڑ نے جڑے ساڈے یاد سانو یاد کر کے روندے نے، ساڈے ذکر دی وجہ تو آنسو باندے نے، کئی پتھر نے جڑے ساڈے خوف دی وجہ تو اکھاں دی اندروں آنسو باندے نے، کئی پہاڑاں دیاں وڈیاں وڈیاں چٹاناں سانو یاد کر کے ٹکڑے ٹکڑے ہو جاندیاں نے، کئی بڑے بڑے پتھراں دیاں چٹاناں، کئی بڑے بڑے پتھر جناب ساڈے ڈر دی وجہ تو ٹکڑے ٹکڑے ہو کے زمین تے گر پیندے نے۔ آ جڑا تیرا ندیاں دے اندر پانی نظر آندا ہے، دریاواں دے اندر پانی نظر آندا ہے، اصل وچ پانی نہیں، پتھراں دیاں اکھاں دے وچوں نکلن والے آنسو نے۔ پتھر جدوں اللہ دے ڈر دی وجہ تو روندے نے، آنسو بہاندے نے، نہ او پانی آنسواں دی صورت دے اندر چشمے دی صورت دے اندر بہن لگ جاندا ہے، او پانی ساڈا دریا بن جاندا ہے، او پانی ساڈیاں ندیاں دے اندر بہن لگ جاندا ہے۔ فرمایا من خشیت اللہ
کئی پتھر بھی روندے نظر آندے نے، پہاڑ بھی روندے نظر آندے نے۔ میرے محترم بھائیو، سیدنا جناب عیسیٰ علیہ السلام ایک جگہ تو گزردیاں ایک پتھر دے کولوں گزر ہویا تے کولوں رون دیاں آوازاں آ رہیاں نے۔ جناب عیسیٰ علیہ السلام نے سجے کھبے ویکھیا، کوئی بندہ تے نہیں رون والا۔ میرے محترم بھائیو، غور و فکر کیتا ہے، کوئی بندہ نظر نہیں آیا۔ پھر توجہ دے نال غور دے نال ویکھیا ہے، غور دے نال سنیا ہے تے پتھر دے وچوں ہی رون دیاں آوازاں آ رہیاں نے۔ پتھر رو رہا ہے، پتھر سسکیاں لے رہا ہے، پتھر ہچکیاں لے کے رو رہا ہے، رون دیاں آوازاں آ رہیاں نے۔ بلکہ بعض مفسرین نے لکھیا ہے کہ پتھر دے نیچوں پانی بہ رہا ہے، پتھر دیاں اکھاں دے اندروں آنسو نکل رہے نے، پانی بہندا پیا آنسو بن کے۔ تے میرے محترم بھائیو، جناب عیسیٰ علیہ السلام نو اللہ پاک نے پتھر دی بولی سمجھا دیتی ہے، مخاطب کر کے کہن لگے، او پتھرا دسنا تیرے رون دی وجہ کی ہے، دسنا تیرے رون دی وجہ کی، کیوں رو رہے ہیں؟ آخر کوئی تے وجہ ہے تیرے رون دی۔ پتھر کہن لگا، عیسیٰ جی میں سنیا ہے کل قیامت والے دن اللہ نے کئی پتھرانوں بھی جہنم وچ سٹ دینا ہے، کئی پتھرانوں اللہ پاک نے کل قیامت والے دن جہنم دے وچ سٹ دینا ہے نا۔ اللہ پاک نے پھر سورہ تحریم دے اندر وعدہ کر دیتا، فرمایا وقودھا الناس والحجارہ، اے جڑی جہنم دی اگ ہے نا، اسی جڑی جہنم بنائی ہے، ایندا ایندھن اسی لوگاں نو بنایا ہے تے پتھراں نو بنایا ہے نا۔ کئی بندے بھی سڑن گے جہنم دے اندر، کئی پتھر بھی سڑن گے جہنم دے اندر۔ اے جڑی دنیا دی اگ ہے نا، اینو بالن واسطے، اینو جناب جلان واسطے ککھاں دی لوڑ پیندی ہے، بالن دی لوڑ پیندی ہے۔ او میرے بھائی، جہنم دی اگ جلان واسطے اللہ نے ذریعہ بندیاں نو بنا دیتا ہے، اللہ پاک نے ذریعہ پتھراں نو بنا دیتا ہے۔ وَمِن خَشْيَةِ اللَّهِ وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ۔ پتھر کہن لگا، عیسیٰ جی جدوں دا سنیا ہے نا، اودوں دا روئی جانا وا، اودوں دا اکھاں تے آنسو ہی بہائی جانا، کتے میرا اللہ جہنم وچ نہ سٹ دے وے، کتے میرا رب مینوں اگ چ نہ سٹ دے۔ او یارو، پتھر روندے نے اللہ نو یاد کر کے، تو کیوں نہیں روندا؟ پتھر روندے نے جہنم نو یاد کر کے، پتھر روندے نے آخرت دی فکر کر کے، تو کیوں نہیں آنسو بہاندا؟ تو کیوں نہیں روندا؟ سیدنا حضرت یعقوب علیہ السلام اللہ پاک دے بڑے برگزیدہ پیغمبر نے رو رہے نے اپنے بیٹے دی جدائی دی اندر، اتنا روئے کہ پتر کہن لگے، ابا روئی جانا ہے، ہر ویلے ہی روندا رہنا ہے۔ تے باپ اپنے بیٹیاں نو جواب اندر کہندا ہے، انما اشکو بسی و حزنی الی اللہ وعالم من اللہ ما لا تعلمون۔ جناب یعقوب فرماندے نے، میرے بیٹیو، میں اپنے غم اپنے تواڈے سامنے نہیں بلکہ اپنے رب دے سامنے رکھنا وا، اپنے غماں دی کیفیت تانوں تا نہیں میں بیان کردا، تواڈے سامنے تا نہیں میں روندا، بلکہ میں تے اپنے مالک دے سامنے رونا وا، اپنے اللہ دے سامنے آنسو بہانا وا۔ تانوں بھی میں کہاں گا، اپنے دکھ اپنے جناب کسے دنیا دار دے سامنے نہ رکھیا کرو، کسے ایم پی اے ایم ایل اے دے سامنے نہ رکھیا کرو، بلکہ اپنے دکھ رکھنے نے اپنے خالق دے سامنے رکھنے نے، اپنے مالک دے سامنے رکھنے نے۔ فائدہ کی ہوئے گا؟ جناب یعقوب علیہ السلام اللہ دے سامنے روندے رہے، روندیاں اتنا روئے، روندیاں 40 سال گزر گئے۔ اللہ پاک نے پھر اپنے سامنے رون دا مل کی پایا، فرمایا جاؤ میرے یعقوب، اپنا پتر واپس لے جدوں دتا سی بالکل بچہ سی، ہن اسی واپس کیتا ہے تے مصر دا بادشاہ بھی بنا دیتا ہے تے اپنا نبی بھی بنا چھڈیا ہے۔ فرمایا جدوں دتا سی بالکل بچہ سی، ہن اسی واپس کیتا ہے، مصر دا پرائم منسٹر بھی بنا دیتا ہے
تے رب دا نبی بھی بنا دیتا ہے۔ ایک کادی برکت ہے؟ اللہ پاک دے سامنے آنسو بہان دی برکت ہے، رب دے سامنے رون دیاں برکتاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک غزوے دے اندر نے، جنگ دے اندر نے میرے پیارے نبی، جنگ تو بعد ایک جگہ تے نبی پاک رکے نے نا، لوگ اپنے کماں دے اندر مصروف ہو گئے، ایک بی بی اوندا بچہ گم ہو گیا، کافی دیر لبدی رہی، کدی اس خیمے اندر جاندی کدی اس خیمے اندر جاندی ہے، بچہ لبیا کوئی نہیں، کافی دیر تو بعد بچہ ملیا، اپنے بچے نال لاڑ بھی کر دیے، پیار بھی کر دیے، تے نالے اکھاں دے اندر آنسو بہاندی پئی ہے، نالے روندی پئی ہے، روندی روندی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آ گئی، کہن لگی سونیا محبوبہ مینوں دسو نا کہ اللہ پاک اپنے بندیاں نال کنا پیار کردے نے، رب اپنے بندیاں نال کنی محبت کردے نے۔ نبی پاک فرماندے نے بی بی جنہ تو اپنے اس بچے نال پیار کرنی ہے، اس تو 70 گنا زیادہ اللہ پاک نو اپنے بندیاں نال پیار ہے، اپنے بندیاں نال محبت ہے۔ انہیں ایک بڑی عجیب گل کر دیتی ہے جنہیں میرے نبی نو رلا چھڑیا ہے، میرے نبی دیاں اکھاں دے اندر آنسو بہن لگ پئے، کہندی سونیا محبوبہ پھر ایک گل تے دسو نا، اے میرا بچہ ہے گم ہو گیا سی، ایندا گم ہو جانا میرے کولو جدا ہو جانا مینوں برداشت نہیں ہویا، تے جیڑا رب اپنے بندیاں نال 70 ماواں نالوں بھی زیادہ پیار کردا ہے، دسو اپنے بندیاں نو اگ اندر کیویں سٹ سکدا ہے، اپنے بندیاں نو جہنم اندر کیویں سٹ سکدا ہے۔ اینی گل سن کے میرے نبی دیاں اکھاں برسن لگ پیاں، ہنجو ڈلن لگ پئے میرے نبی دے، اینا روئے میرے پاک پیغمبر نبی پاک نے انج اپنے چہرے تے چادر لے لئیے۔ صحابہ فرماندے نے نبی پاک دیاں سسکیاں تے ہچکیاں چادر تو باہر سنائی دے رہیاں نے۔ کافی دیر تو بعد آپ فرماندے نے بی بی اصل وچ گل اے کہ اللہ پاک اپنے بندیاں نو جہنم وچ سٹنا نہیں چاہندے، لیکن جڑا بندہ رب نو رب مننے ہی نا، اللہ دی ذات دا انکار کرے، جویں کوئی بیٹا اپنے باپ نو باپ کہے ہی نہ، اپنے باپ نو باپ سمجھے ہی نہ، اپنے باپ دی عزت کرے ہی نہ، نافرمانیاں ہی کردا رہے، آک کے اوندا باپ کہہ دیندا ہے کہ جا تو میرا پتر ہی کوئی نہیں، تو میری اولاد ہی کوئی نہیں، میرا بیٹا ہی کوئی نہیں۔ نبی پاک فرماندے نے بی بی اللہ پاک نے اس بندے نو جہنم وچ سٹنا ہے جڑا رب دی ذات دا انکار کرے نا، اللہ دے نال شرک کرے، رب دی ذات دا انکار کرے، اللہ پاک نے اس بندے نو جہنم وچ سٹنا ہے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ اس موقع تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر بڑا رویا کر دے، بڑے آنسو بہایا کر دے۔ ایک دن میرے پاک پیغمبر سجدے دے اندر نے اینا لمبا سجدہ کیتا، میرے نبی نے رون لگ پئے، آنسو بہان لگ پئے، اتنا روئے نے میرے نبی سجدے دے اندر کہ میرے نبی دے رون دیاں آوازاں حلق چوں باہر آ گئیاں، اور پھر آوازاں چیخاں دے اندر بدل گئیاں، پھر وہ چیخاں سسکیاں دے اندر بدل گئیاں، پھر وہ سسکیاں ہچکیاں دے اندر بدل گئیاں، پھر میرے نبی دا اللہ دے حضور گر کے رونا سینے دے اندروں انج آوازاں لگ پئی جویں ابلدی ہوئی ہانڈی چوں آوازاں آندیاں نے۔ اینا میرے نبی رویا کر دے، اینے آنسو بہایا کر دے۔ صحابہ فرماندے نے سونیا کیوں اینا روندے ہو، کیوں اینے آنسو بہاندے ہو؟ آپ فرماندے نے میرے صحابہ رو لیا کرو جنہ رویا جائے اللہ دے سامنے، آنسو بہا لیا کرو رب دے سامنے جنہیں بہائے جان۔ اگر رون دا دل نہ کرے، آنسو بہان دا دل نہ کرے، منہ ہی بنا لیا کرو رون والا۔ سونیا اندی وجہ کی ہے؟ فرمایا کل قیامت والے دن جہنمی جدو جہنم اندر جان گے نا، اگ دی اندر جان والے جدو اگ دی اندر جان گے نا، اینا رون گے، اینا رون گے، رو رو کے انہاں دیاں اکھاں دے وچوں پانی ختم ہو جائے گا، پھر اس پانی دی جگہ تو خون نکلن لگ جائے گا، اتنا خون نکلے گا جہنمیاں دیاں اکھاں دے اندروں، اتنا خون نکلے گا اگر کوئی بندہ اس خون دے اندر کشتی چلانا چاہے تے چلا سکے گا، اتنا رون گے جہنمی جہنم دے اندر۔ پر
اس وقت دا رونا تیرے کوئی فائدہ نہیں آئے گا، اس وقت دا رونا تیرے کوئی کم نہیں آئے گا۔ اج رو لے، اج دا رونا تیرے کم آئے گا، اج دے تیرے آنسو تولے جان گے، اج تیرے آنسواں دی قیمت ہے، اج تیرے آنسواں دی قدر ہے۔ اج رو، اج آنسو بہا لینا، اج رو لے۔ جہنم دے اندر رون دا، قیامت والے رون دا کوئی فائدہ نہیں ہونا۔ اس وقت اج اس واسطے اج رو، مسجد دے اندر بیٹھ کے رو، کلا بیٹھ کے رو، تنہائی دی عالم دے اندر بیٹھ کے اپنے رب دے سامنے آنسو بہا لے۔ اج رویں گا، تیرے رون دی قدر کیتی جائے گی، تیرے رون دی قیمت پوے گی۔ اور میرے محترم بھائیو، رویا کرو رب دے سامنے، آنسو بہایا کرو اللہ پاک دے سامنے۔ جڑا بندہ اللہ دے سامنے روے گا نا، اللہ پاک قیامت والے دن انہوں اپنے عرش دے سائے دے نیچے کھڑا کر چڈن گے۔ میرے محترم بھائیو، جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ ایک دن نماز پڑھا رہے نے، نماز پڑھاندیاں رون لگ پے، سسکیاں ود گئیاں، ہچکیاں ود گئیاں۔ قریبی ایک گھر دے اندر اگ لگ گئی ہے، لوگ دوڑ پے، لوگاں نے دوڑ لگا دیتی، شور مچا دیتا، پر پیارے علی اپنی نماز دے اندر ہی مشغول، اتنی سنجیدگی نال نماز پڑھیا کردے سن۔ علی پاک رضی اللہ تعالی عنہ اپنی نماز دے اندر مشغول نے، اگ لگ گئی ہے، لوگاں نے دوڑ لگا دیتی۔ بڑی لمبی نماز پڑھن تو بعد ساتھی کہنے لگے، علی جی تانوں کسے گل دا پتہ بھی ہے کہ نہیں؟ فرمایا منوں تا نہیں پتا، قریبی ایک گھر اندر اگ لگ گئی سی، تانوں پتہ ہی نہیں لگا، لوگاں نے دوڑ مچا دیتی، شور مچا دیتا، دوڑ لگا دیتی، تسی اپنی نماز دے اندر ہی مشغول ساجے۔ علی پاک فرماندے نے، ساتھیوں لوگ پانی سٹ کے دنیا دی اگ بجھا رہے سن، میں اکھاں دے آنسو سٹ کے جہنم دی اگ بجھا رہا سا، میں اللہ دے سامنے رو کے جہنم دیاں اگاں بجھا رہا سا۔ اوے علی پاک رویا کر دی اللہ دے سامنے، تو کیوں نہیں روندا رب دے سامنے؟ کاروبار اندر گھاٹا پہ جائے بڑا رونا ہے، آنسو جناب بڑے بہانا ہے۔ اوے میرے بھائی اللہ دے سامنے کیوں نہیں روندا؟ میرے محترم بھائیو، اسی جناب بڑے بڑے جنازے ویکھ کے پھر بھی نہیں روندے، بڑیاں بڑیاں میتاں ویکھ کے پھر بھی ساڈیاں اکھاں دے اندروں آنسو نہیں نکلدے، بڑے بڑے فتنیاں دے اندر مبتلا ہو کے ساڈیاں اکھاں دے اندروں آنسو نہیں نکلدے نا۔ اے جڑی وبا آئی ہے نا، کرونا وائرس، ایندے واسطے لوگاں نے کی کچھ نہیں کیتا، ماسک لگا کے ویکھ لے لوگاں نے، سینیٹائزر لگا کے ویکھ لے لوگاں نے، آئسولیشن بنا کے ویکھ لی لوگاں نے، سماجی فاصلے کر کے ویکھ لے لوگاں نے، لاک ڈاؤن لگا کے ویکھ لے لوگاں نے، پر وبا ٹلی کوئی نہیں، وبا گئی کوئی نہیں۔ اوے میں آنا لوگو رب دے سامنے رو کے ویکھ لو، اللہ دے سامنے آنسو ہی بہا کے ویکھ لو، خدا دی قسم اللہ نو یاد کر کے رب دے سامنے ایک قطرہ نکالو گے آنسواں دا۔ اوے قوم یونس میدان دے اندر جمع ہو کے مل کے رو پین، آنسو بہا دین، اللہ آئے ہوئے طوفانہ دے رخ موڑ چھڑ دائے۔ قوم یونس آیا ہویا عذاب سر تے کھڑا ہے، نکل آئے میدان دے اندر، رب دے سامنے گڑ گڑا کے آنسو بہا دیتے۔ رب نو انہاں دا رونا اینا پیارا لگا، رونا اینا پسند آیا، اللہ پاک نے آیا ہویا عذاب ہی واپس موڑ لیا، طوفانہ دے رخ اللہ نے موڑ چھڑے۔ آئیے میرے محترم بھائیو، گرمی دی شدت ہے، میں اپنی گل نو اختتام پاسے لے کے جاواں۔ میرے بھائیو گل مکائیے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ رو لیا کرو اللہ پاک دے سامنے، جنہ رویا جائے آنسو بہا لیا کرو اللہ دے سامنے۔ ایک دن حضرت جناب ایک اللہ دے بڑے پیارے ولی گزرے نے، مامو کانجن دے علاقے دے بڑے بھارے اللہ دے ولی گزرے نے، جنہ دا نام ہے صوفی عبداللہ رحمت اللہ علیہ۔ او جناب ایک بندے نے انہاں دا کھانا پکایا ہے، دعوت پکائی ہے، کھانا کھلا کے کہن لگا صوفی صاحب میں تواڈے کولوں دعا کروانا چاہنا، اللہ پاک نے مینوں اولاد نہیں عطا فرمائی، دعا کرو اللہ مینوں اولاد دے دے۔ تے صوفی صاحب کہن لگے اگر دعا کروانی ہوں تے سامنے منبر تے بیٹھ جا تے اللہ پاک دیاں تعریفاں دی تقریر کر۔
سامنے ممبر تے بیٹھ جا، اللہ دیاں تعریفاں بیان کر، رب دی توحید دی تقریر کر۔ کہن لگا صوفی صاحب میں تانوں کیا تسی میرے واسطے دعا کرو تے تسی مینوں تقریر دا کہی جا رہے ہو؟ فرمایا اگر دعا کروانی ہو نا تے انج کرنا پئے گا۔ اچھا میں ممبر تے بیٹھا گا، سامنے بندہ کوئی نہیں، تقریر کنوں کراں گا؟ صوفی صاحب فرماندے نے تو ممبر تے چڑھ جا، سامنے میں صوفی عبداللہ بیٹھ کے تیری تقریر سننا۔ کہن لگا اچھا گل ہے صوفی صاحب تسی میرے تو بڑے ہو، بہت بڑے ولی ہو، میں اچھا بیٹھاں گا تسی تھلے بیٹھو گے چنگا نہیں لگنا۔ صوفی صاحب فرماندے نے اگر تقریر کروانی ہو تینوں ممبر تے بیٹھنا پوے گا۔ بطور مجبوری ممبر تے بیٹھ گیا ہے، رب دی توحید دی تقریر کردا ہے، اللہ پاک دیاں شاناں بیان کردا ہے نا۔ جدوں توحید دیاں ایتاں پڑھدا ہے صوفی عبداللہ رو کے آسمان ول منہ کردے نے، رو کے کہندے نے اللہ سونیا اینوں نہیں دیندا، اینوں نہیں دیندا جڑی تیرے توحید دیاں ایتاں پڑھدا پیا، اینوں نہیں دیندا جڑیاں تیریاں شاناں تے تعریفاں بیان کردا پیا، اینوں تو عطا نہیں کردا، اینوں تو اولاد نہیں دیندا جڑا تیری عظمت تے شعر پیا پڑھدا ہے۔ میرے بھائی بندہ کہندا پونا گھنٹہ میں تقریر کیتی ہے، پونا گھنٹہ رو کے دعا منگی صوفی عبداللہ صاحب نے، اللہ پاک نے رو کے دعا کرن دا مول پایا ہے، اللہ نے مینوں اولاد عطا کر چھڈی ہے، اللہ پاک نے اولاد دے دتی ہے، میرے رب نے اولاداں عطا کر چھڈیاں نے۔ او میرے بھائی ول سکھ رب دے سامنے رون دا، ڈھنگ سکھ اللہ کولوں منگن دا، رب دے سامنے دعا کرن دا ول سکھ نام۔ ایک ہور اللہ دے بڑے ولی گزرے میاں باقر رحمت اللہ علیہ، اے ہر روز نماز عصر تو بعد بیٹھ جایا کردے، رون لگ پیندے، اکھاں دے اندروں آنسو بہان لگ پیندے، اتنا روندے روندیاں روندیاں کہندے اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں۔ کہہ لیا کر کدی تو بھی گھر دے اندر کدی آٹا ڈنگ دا کھان نو کوئی نہیں تے کیا کر اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں اوے رج کے تا ہر کوئی راضی ہے، بھکھا رہ کے راضی ہوے تے مزہ تا ہے۔ کدی کدی انج بھی کریا کر سامنے چنگیر دے اندر روٹی پوری کوئی نہیں، اینا کھانا نہیں، اینی روٹی نہیں کہ تو رج کے کھا لویں، پیٹ بھر کے کھا لویں تے کیا کر اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں۔ لوگ کہندے نے سو میاں باقر صاحب ہر ویلے روندے ہی رہندے ہو، یہی کہندے رہندے اللہ میں تیرے تے راضی ہاں، کچھ منگ بھی لیا کرو، کوئی اولاد منگ لیا کرو، رزق منگ لیا کرو، کسی چیز دا سوال کر لیا کرو۔ میاں صاحب فرماندے نے کملیو تانوں کی پتہ ہے ان دے اندر کیڑا راز چھپیا ہویا ہے؟ ولیاں دیاں سوچاں اوتھے پہنچ دیاں نے جتھے کوئی نہیں پہنچدا۔ اے کملیو تانوں کی پتہ ہے ان دے اندر کڈا وڈا راز ہے، کڈا وڈا راز چھپیا ہے؟ لوگ کہن لگے میاں صاحب پھر دسو نا ان دے اندر کیڑا راز ہے؟ کہن لگے یار گل سدھی سدھی ہے، گل بڑی صاف ہے، میں جو ہر ویلے روندا رہنا، ہر ویلے کہندا رہنا اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں۔ ایک دن اگر رب دی رحمت جوش اندر آ جائے تے میرا رب کہہ دے او میاں باقر جا اساں وی تیرے تے راضی ہاں، جا خوش ہو جا اساں وی تیرے تے راضی ہاں۔ میاں صاحب فرماندے نے میرا ساری زندگی دا رونا، ساری زندگی دے آنسو بہانا، ایک پاسے رب دا ایک مرتبہ کہہ دینا کہ اساں وی تیرے تے راضی ہاں، ایک پاسے ساری زندگی دا رونا میرا اس جملے دا مقابلہ نہیں کر سکدا۔ اوے ہر کوئی آکھے میرا میرا، ہر کوئی آکھے میرا میرا، میں بھی آکھاں میرا، انج تے مولا
مولا گل نہیں بندی تو بھی کہہ چھڈ میرا ہر کوئی آکھے میرا میرا میں بھی آکھاں میرا انج تے مولا گل نہیں بندی تو بھی کہہ چھڈ میرا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ اللہ پاک فرماندے نے میرے سونیاں محبوبا جنہاں دے سامنے تسی قرآن پڑھ دے ہو نا قرآن سن کے ساڈی یاد دی وجہ تو رون لگ پیندے نے آنسو بہان لگ پیندے نے آیونہم تسی انہاں دیاں اکھاں دے پاسے ویکھیا کرو انہاں دیاں اکھاں ڈل پیندیاں نے انج برسن لگ جاندیاں نے جویں ساون دیاں بدلیاں برسیاں نے اللہ فرماندے نے میرے محبوب انہاں لوگاں دا انداز ہی مینوں بڑا پیارا لگدا ہے انہاں دا انداز انہاں پسند ہے انہاں مینوں پیارا لگدا ہے اے جدوں کل قیامت والے دن میرے دربار دے اندر آن گے انہاں ساریاں نوں میں اپنے عرش دے سائے دے تھلے کھڑا کر چھڈاں گا بڑے پیارے لگدے نے بڑے پسند لگدے نے او بندے جڑے اللہ دے سامنے روندے نے آنسو بہاندے نے رب دے ذکر نو سن کے اللہ نو یاد کر کے تنہائی دے اندر بیٹھ کے کلیاں بیٹھ کے رو پیندے نے وہ آنسو اتنے قیمتی نے آنسو اتنے طاقتور اور اتنے مضبوط نے دنیا دے اندر کوئی چیز اس آنسو نالوں طاقتور نہیں مضبوط نہیں رب دی یاد دی وجہ تو خشیت الہی دی وجہ تو نکلن والا آنسو اتنا قیمتی ہے اللہ جہنم دی آگ نو بسم کر کے رکھ دیندے نے اور سخت گرمی والے دن اپنے عرش دے سائے دے نیچے اللہ کھڑا کر دیندے نے دعا کرو اللہ تعالیٰ سانو سن کے عمل دی توفیق عطا فرمائے اور خشیت الہی دی وجہ تو رب دے سامنے رو کے آنسو بہان دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین